مشکل کشائیاں کردا تے کون؟ اللہ تو علاوہ کوئی کر سکدا؟ سارے پڑھ لا الہ اے دانے اندنے بجھے پیاس نہ شبنم چویاں تھی ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی لا الہ الا اللہ کا معنی اور بجھے پیاس نہ شبنم چویاں تھی ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی اور بابا پوت نہیں منگی دے مویاں تھی پڑھو لا الہ فرماندے نے موتی لب دے نہیں ہو بیابان وچوں اور گجرات دا بابا لے کے آجے جتھے لوگی شرک پہ کر دینے اندر موتی لب دے نہیں ہو بیابان وچوں مچھی خشکی ریگستان وچوں تے پوت لب دے نہیں ہو قبرستان وچوں پڑھو لا الہ اور توتا بیٹھا بولے بیری تے نمائی جانی ہے کانو ٹھیری تے روحاں رب دی آس دلیری تے پڑھو لا الہ اور کیڑی کیڑی رنی رب رحمان رنی یعنی وہ رب اگے میں تلوار مار دیئے اور کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہ کی تھی حضرت سلیمان اگے پڑھ ویخ تے رکھ قرآن اگے پڑھو لا الہ آندھنے دانے پون کے زمین ویچ پونے گیاؤں حال شور زمین تے جونے گیاؤں تے تھان چھڑ کے پوشل اور تھان چھڑ کے پوشل چونے گیاؤں اور تھان چھڑ کے پوشل چونے گیاؤں پڑھو لا الہ مشکل کشا کون ہے؟ اللہ تو علاوہ کوئی مشکل کشا حضرت علی نو مشکل آئی تھی اور نہ مشکل کشائی کدے کو کروائی علی دا مشکل کشا کون ہے نبی دا مشکل کشا کون ہے پانچتن پاک دا مشکل کشا کون ہے ابو بکر صدیق دا مشکل کشا کون ہے عمر فاروق دا مشکل کشا کون ہے اور ساری کائنات دے مسلمانہ دا مشکل کشا کون ہے 1,24,000 نبیاں دا مشکل کشا کون ہے میرے تے تمہارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مشکل کشا کون ہے کہ تو میرے ویرا کتھے ٹکرا ماردا پھرنا ہے تو کتھے رلدا پھرنا ہے آجا لا الہ الا اللہ دے تقاضے پورے کر اللہ مینوں تانوں توحید دی سمجھ عطا فرمائے اگلے جمعے انشاءاللہ اگلا مرحلہ حاجت روا حاجت یہ بھی کون ہے حاجتہ پوریاں کرتا ہے کون کرتا ہے انشاءاللہ میرے رب نے چاہیا اگلے جمعے بیان کراں گا سبحان ربک رب العزت